عمر فاروق صاحب، بابر صاحب، سفیان صاحب، اللہ پاک ان کا یہ پروگرام کروانا، سب عزیز و اقربا کو دعوت دینا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ انہی کے حکم سے میں انشاءاللہ مختصر گفتگو کروں گا، اور ان کا حکم ہے کہ جو میں نے گفتگو کرنی ہے کہ اردو میں تقریر کرنے کی بجائے پنجابی میں کریں، تو میں انشاءاللہ حافظ قرآن اور قرآن مجید دی جو شان ہے انشاءاللہ اپنے انداز دے اندر پنجابی دے اندر بیان کرا گا۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل هو آيات بينات في صدور الذين أوتوا العلم بلکہ او آیات نے جیڑیاں آیات اہل علم دے دلاں دے اندر محفوظ ہو جایا کر دیا نے۔ ہر قسم دی تعریف اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ سب کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے ہوتے اللہ رب رحمان ساڑھے سارے دی طرفوں بے شمار درود و سلام نازل فرمائے۔ حضرات و حاضرین، اج دا اے پروگرام عظیم الشان فقید المثال پروگرام ہے، جس دے اندر اہل محلہ اور حافظ فیضان صاحب اونا دے کلاس فیلو اور ایسے ہی طرح عمر فاروق، بابر صاحب، سفیان صاحب انہاں دے عزیز و اقربا موجود نے۔ سب دے دلاں دے اندر اج دے اس پروگرام دی بہت زیادہ خوشی ہے۔ میں اس خاص موقع دے ہوتے اپنی او خالہ جان اونا دا تذکرہ کرنا میں ضروری سمجھنا۔ اگر آج جو ساڑھے اندر موجود ہوندے تو یقیناً کتنی زیادہ اونا دے دل دے اندر خوشی ہوندی
لیکن میری او خالہ جان والدہ محترمہ عمر فاروق بابر صاحب اور سفیان صاحب اج ساڈے اندر موجود نہیں۔ اج پروگرام دی وساطت دے نال میں دعا کرنا اللہ پاک انہاں نو کروٹ کروٹ جنت عطا فرمائے، انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ میں قسم اٹھا کے کہنا اللہ دی قسم انہاں نو دین دے نال بڑی محبت سی، انہاں دے گھر دے نال میرا جامع ہے، دین دی محبت دے اندر انہاں نے میرے جامعہ دے نال جنی محبت کی تھی، تعاون کیتا اور دین دے نال جو پیار کیتا او میں جاننا، یقیناً میں اپنی دعاواں دے اندر انہاں نو بھلاندا نہیں۔ اور ضروری سمجھنا کہ اج دے اس پروگرام دے اندر قرآن دی اس محفل دے اندر میں اپنی گفتگو دے آغاز تو پہلے میں دعا کرنا ضروری سمجھنا کہ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، اور اج دا اے نیک عمل نیک پروگرام جو انہاں دی اولاد نے سر انجام دیتا ہے، اللہ پاک انہاں واسطے ذریعہ نجات بنائے۔ میں اج دے اس پروگرام دے اندر بہت زیادہ شان بیان کرنا چاہتا سا، لیکن وقت دی قلت دے پیش نظر میں 3 باتاں صرف تہاڈے گوش گزار کراں گا، مختصر کہ قرآن مجید اس نو پڑھنا حفظ کرنا اس دی کتنی فضیلت ہے، اور دوسری بات حافظ قرآن دی دنیا دے اندر کیا شان و شوکت ہے، اور تیسری بات حافظ قرآن دی اخروی کتنی شان و شوکت ہے، قدر و منزلت ہے۔ بالاختصار یہ 3 چیزاں دے ہوتے میں روشنی ڈال کے اپنی گفتگو نو مکمل کراں گا۔ قرآن مجید سیکھنا، حفظ کرنا، اللہ پاک نے سورۃ العنکبوت دے اندر فرمایا ہے، بل ہوا آیات بینات فی صدور الذین اوتوا العلم۔ اللہ پاک قرآن دی آیات نو انہاں لوگاں دے دلاں دے اندر محفوظ کر دے کہ جڑے لوگ اہل علم ہویا کر دے نے۔ ایک قرآن دی آیت ہے، اور حضرات اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایسے ہی واسطے فرمایا ہے کہ قرآن مجید نو پڑھنا، اس نو یاد کرنا بہت زیادہ شان اور عظمت والا ہے۔ قرآن مجید دی وجہ تو پڑھنے والے دی بھی شان زیادہ ہے اور پڑھانے والے دی بھی شان زیادہ ہے۔ حضرت عثمان بن عفان خلیفہ سوم اس حدیث دے راوی نے جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان فرما دے نے۔ حضرت عثمان آپ نے فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ کہو سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے، تو ہاڈے وچوں
او انسان سب تو آلائے بہترین ہے جیڑا خود قرآن دی تعلیم حاصل کر دے اور قرآن سکھا دے۔ قرآن پڑھنے والا، سکھن والا اور سکھانے والا، یہ دونوں ہی استاد اور شاگرد، انہاں دونوں دی شان بہتر ہے۔ آپ نے فرمایا بہترین انسان ہے۔ اور ایسے ہی طرح آپ علیہ السلام تو حضرت سعد بن ابی وقاص بیان فرما دینے جو یہ حدیث میں بیان کر چکے ہیں، اور اس تو کہ حضرت عاصم فرما دینے کہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نو پاک پیغمبر علیہ السلام نے جس وقت مدینہ طیبہ دے اندر روانہ کیتا ہے ہجرت تو پہلے، فرمایا اے مصعب مدینے جاؤ۔ جڑا نا ایکو یہ بند کرو ذرا، آواز سادی کرو کیونکہ پھر ردم نہیں تیز چل رہا، آواز بالکل میری گفتگو سادی کر دیں۔ ہاں جی، تو حضرت مصعب بن عمیر فرماندے رہے اے عاصم اس جگہ تے بیٹھ جا، مدینہ منورہ دے اندر اس مقام تے بیٹھ کے قرآن دی تعلیم دے، کیونکہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے میریاں ڈیوٹیاں لگائی ہیں۔ اور حضرت مصعب بن عمیر قرآن دے معلم بن کے سب تو پہلے مدینہ منورہ گئے۔ حضرات قرآن دی تعلیم حاصل کرنا اس دی شان اور اتنی عظمت زیادہ ہے۔ آپ نے فرمایا صحابہ کرام مدینہ منورہ دے اندر مسجد نبوی دے اندر جو صفہ دا چبوتر ہے، صحابہ کرام وہ دے اتے تشریف فرمانے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے، اور آپ نے اپنے انہاں طالب علمہ دی جماعت نو دیکھ کے خوش ہو کے فرمایا ہے اے میرے طالب علموں، قرآن دی تعلیم حاصل کرنے والوں، میں محمد تو آڈے سامنے اس قرآن دی شان تے عظمت اس طرح بیان کرنا وا۔ آپ نے فرمایا ہے کہ وادی عقیق یا وادی بطحان دے اندر اے مدینے دے دو شہر نے یا دو منڈیاں نے، مدینے دے دو منڈیاں یا دو بازار نے۔ آپ نے انہاں دا نام لے کے فرمایا ہے اور میرے صحابہ کرام تو آڈے وچوں کوئی شخص کہ پسند کر دے کہ انہاں دونوں بازاراں دے اندر جائے، بغیر چوری دے، بغیر ڈاکے دے، بغیر قیمت دین دے، کوئی دو سرخ اونچیاں کوہانہ والیاں اونٹنیاں لے کے آ جائے، ہے کوئی تو آڈے وچوں پسند کرنے والا؟ سارے صحابہ کرام چبوترے والے بول اٹھے اے اللہ دے پاک پیغمبر جی، ساڈے وچوں ہر ایک کے چاند ہے کہ بغیر لڑائی دے، بغیر چوری دے، بغیر قیمت دے، اج دے اس دور دے اندر میں کہہ سکنا وا اس دور دیاں جیڑیاں دو سرخ اونٹنیاں اونچیاں کوہانہ والیاں، اج دے دور دے اندر اسی ان فارچونر دا نام دے سکنے آ، لینڈ کروزر دا نام دے سکنے آ، اسی جناب پجارو دا نام دے سکنے آ، ٹوڈی دا نام دے سکنے آ، اج دیاں جدید سواریاں دا نام دے کے اسی اس وقت دیاں دو سرخ اونٹنیاں دے نال اسی مماثلت پیش کر سکنے آ۔ آپ نے فرمایا کہ بغیر قیمت دے، بغیر لڑائی دے، بغیر ڈاکے دے، بغیر کسے گزر دے، کوئی جائے جا کے دو اونٹنیاں دی مہار پکڑ کے اپنے گھر دے اندر لے آئے۔ صحابہ کرام بے حق زبان کہہ اٹھے اے اللہ دے پیغمبر جی، ساڈے وچوں ہر ایک کے چاند ہے کہ اسی اے دو اونٹنیاں لے کے آ جائیے۔ آپ نے فرمایا تہاڈے وچوں اگر کوئی بندہ فجر دی نماز تو بعد مسجد دے اندر بیٹھ کے دو آیات سکھ کے گھر دے اندر آ جاندا ہے، اللہ پاک اس انسان نو دو سرخ اونٹنیاں تو بہتر اجر عطا کر دیندا ہے۔
ایک صحابی کہندے نے اے اللہ دے پیغمبر جی جے کوئی بندہ 3 آیتاں پڑھ دے آپ نے فرمایا اللہ انہوں 3 آیتاں دا بدلے 3 اونٹنیاں دے برابر اجر عطا کر دے گا۔ ایک صحابی کہنے لگے اگر کوئی 4 پڑھے آپ نے فرمایا 4 دے بدلے اللہ 4 دا بھی اجر عطا کرے گا۔ پڑھ دے تسی جاؤ اللہ اپنے خزانیاں دے وچوں تو ہنو انہاں تو بہتر اجر عطا کردا جائے گا۔ اے ہے قرآن دی شان تے عظمت وقت دی قلت دے پیش نظر حضرات آئیے دوسرے نمبر دے ہوتے حافظ قرآن دی شان تے عظمت کتنی زیادہ ہے، دنیا دے اندر مقام کتنا زیادہ ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آپ علیہ السلام نے جس وقت آپ نے فرمایا ہے کہ تہاڈے وچوں اگر کوئی قرآن زیادہ پڑھے ہے وہ امامت دا حقدار ہے، اگر قرآن دے اندر سب علم دے اندر برابر نے پھر حدیث دیا جنہوں سب تو زیادہ علم ہے وہ امامت دا حقدار ہے۔ آئیے حضرات درجہ بدرجہ آپ علیہ السلام دے سب تو پہلے اگر کسی دا نام لے ہے تو حافظ قرآن دا لے ہے۔ حافظ قرآن سب تو پہلے اللہ نے انہوں اعزاز دیتا ہے کہ وہ مسجد دے اندر امامت دا حقدار ٹھہرا ہے۔ حضرات حافظ قرآن دی دنیا دے اندر شان اور عظمت کتنی زیادہ ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے بیان فرما دے رہے کہ آپ علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ پاک اس قرآن دے نال قوماں نو عروج بھی عطا کر دینے، اس قرآن دی وجہ تو اللہ قوماں نو ذلیل و رسوا بھی کر دینے۔ اس قرآن دی وجہ تو ایک چھوٹا بچہ صحابی ہے، اے عیسائی قوم تے قبیلے دا شخص ہے، اے مدینے دے رستے دے اندر ایک وادی دے اندر انہاں دا گھر ہے۔ مدینے دے اندر دور دراز تو صحابہ کرام سفر کر کے آمدے تے جاندے، لیکن اس صحابی دے اس راوی دے گھر دے قریب جڑا ہے ایک پانی دا چشمہ ہے۔ صحابہ کرام اس مقام تے ٹھہراؤ کر دے سن، اس مقام تے پڑاؤ کر دے سن، سفر دیاں تھکاوٹاں اتار کے اس مقام دے ہوتے سستا کے تے پھر اگے چل دے سن۔ اے عیسائی خاندان دا ایک بچہ جڑا ہے انہاں راہگیراں تے مسافراں دے کول بیٹھ جایا کردا ہے، انہاں دے کولوں قرآن دا علم حاصل کرنا شروع کر دیندا ہے۔ اے بچہ جڑا ہے اللہ پاک نے دے سینے دے اندر قرآن دا علم اتنا زیادہ کر دیتا ہے، اجے دا باپ مسلمان نہیں ہویا تے باپ دے سامنے تذکرہ ہویا ہے۔ بچہ کہنے لگا ہے ابا جی اسلام قبول کر لو، اسلام بہت اعلیٰ دین ہے، لیکن ابا جی کہنے لگے میں تے انی دیر تک اسلام قبول نہیں کرنا جنی دیر تک مکہ فتح نہ ہو جائے۔ جو اگر مکہ فتح ہو گیا ساڑی عیسائیت دی تعلیم دے اندر اس سچے نبی دی نشانی ہے کہ وہ اپنے اس جس جگہ تو ہجرت کر کے آئے گا، جس جگہ نو چھڑ کے آئے گا اس جگہ نو واپس فتح کر کے حاصل کر لے گا۔ اگرچہ محمد نبی سچے نے تے پشین گوئی ہے صلی اللہ علیہ وسلم کہ وہ مکہ نو دوبارہ فتح کر لیں گے، اللہ نے وہ وقت بھی لے آندہ کہ مکہ فتح ہو جاندہ ہے۔ پاک پیغمبر علیہ السلام دے کول اس چھوٹے بچے دا باپ مدینے دے اندر آکے اسلام قبول کر لیندہ ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے تعلیمات فرمائیاں اذان وقت دے اندر دینی ہے، 5 وقت دی نماز پڑھنی ہے، جنہوں قرآن سب تو زیادہ یاد ہے، جڑا امامت دا حقدار ہے ان اپنے علاقے دے اندر اس بچے دا باپ واپس آ جاندہ ہے اور سارے قبیلے دے لوگ مسلمان ہو چکے نے اور او دے اسلام دی وجہ قبول کرم تو بعد ان مسئلہ کھڑا ہو گیا ہے کہ جناب ساڑی امامت کون کروائے گا، اس امامت دا حقدار کون ہے۔ لیکن کسے نو پتہ نہیں سی کہ 6.5 سال دے بچے نو قرآن حفظ ہے، قرآن سینے دے اندر محفوظ ہے۔ اس 6
6 سال دے بچے دے قرآن دے حفظ دی وجہ تو اللہ نے شان تے عظمت اتنی عطا فرمائی ہے کہ اس بچے نو مصلی امامت دے اتے کھڑا کر دیتا گیا ہے۔ اس صحابی بچہ جڑا ہے وہ بیان کر دے کہ میرے جسم دے اتے تے لباس بھی پورا کوئی نہیں سی، نہ امامت کروان دے، جدو سجدے دے اندر جاندہ سا میری سرین ننگی ہو جایا کر دی سی، بچہ سا، لیکن ساڑھے محلے دیاں خواتین نے پھر اعلان کیتا ہے کہ بھئی اپنے امام دا سطر ٹکن واسطے اپنی اسی آپس دے اندر فنڈ اکٹھا کریے، رل مل کے پیسے پائیے، اپنے امام صاحب دا حلہ تے جبہ اسی جڑائے دی سلائی کریے، اور سارے محلے دیاں عورتیں اکٹھیاں ہو جاندیاں نے اس امام صاحب واسطے اور لباس تیار کیتا ہے۔ اس صحابی رسول کہہ لگا کہ میری زندگی دی خوشی دی انتہا اتنی زیادہ سی کہ جناب مینوں امامت دی وجہ تو اج پورا محلہ میرا لباس سلائی کرنے واسطے اکٹھا ہو چکے ہیں، مینوں لباس پہنایا جا رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے اس حدیث دے راوی نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین۔ کہو سبحان اللہ۔ اللہ اس قرآن دی وجہ تو قوماں نو عروج بھی عطا کرتا ہے، اس قرآن دی تعلیمات نو، اس قرآن دے احکامات نو پسے پشت سٹن دی وجہ تو اللہ ذلیل و رسوا بھی کر دیندہ ہے۔ اس واسطے قرآن دی تعلیم حاصل کرنے والا اے دنیا دے اندر پاک پیغمبر علیہ السلام دی اے پیشین گوئی ہے، آپ دی سچی اور سچی زبان تو نکلنے والے آپ دے ارشادات رہے خیرکم من تعلم القرآن وعلمہ، تو ہڈے وچوں بہترین و انسان ہے جڑا قرآن سکھدا ہے اور قرآن سکھاندا ہے۔ آج یہ کمال دی مجلس، کمال دی بزم سجی ہے، حافظ قرآن دی آمین دی ایک بہت ہی اعلیٰ محفل ہے۔ اللہ پاک حافظ فیضان دا قرآن حفظ کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اس حافظ فیضان دے استاد محترم حافظ عبد الرحمن مکی، قاری عبد الرحمن مکی حافظہ اللہ، جنہ نے بڑی محنت دے نال اپنے شاگرد نو قرآن یاد کروایا ہے، اللہ پاک اس استاد محترم دیوی زندگی دے اندر برکت فرمائے، عزت دے اندر اضافہ فرمائے، اور انہاں دا قبول و منظور فرمائے۔ اس واسطے حافظ قرآن اور استاد محترم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ آئیے حضرات ایسی دوسری چیز اور تیسرے نمبر دے ہوتے آخرت دے اندر بھی قیامت دے دن بھی حافظ قرآن دی شان عظمت بہت زیادہ ہے۔ قیامت دا دن جدو آئے گا، قیامت دے دن اس حافظ قرآن نو جس وقت قرآن آ جائے گا، آپ نے فرمایا قرآن پڑھیا کرو، انہو یاتی یوم القیامت یہ شفیع لاصحابہ۔ ایک قرآن جڑا ہے قیامت دے دن اپنے یاد کرنے والے واسطے سفارشی بن کے آ جائے گا۔ رمضان المبارک آ رہے ہیں، اے رمضان المبارک، رمضان دا مہینہ، اے روزیاں دا مہینہ، روزے دا مہینہ، صبر دا مہینہ، نواسات تے غم خاری دا مہینہ، ایک دوسرے دے نال ہمدردی دا مہینہ۔ اسی ہی طرح اے رمضان دا مہینہ قرآن دا مہینہ ہے کہ جس رمضان دے اندر اللہ پاک نے قرآن نازل فرمایا، اس رمضان دے اندر پھر قدر والی رات دے اندر اللہ نے قرآن نازل فرمایا، اور اس قرآن دی نازل ہون دی بدولت اس رات دیاں قدر و منزلتاں اللہ نے بڑھا دیتیاں۔ مہینے دے وچوں مہینے دی شان زیادہ اس قرآن دی وجہ تو، اور اس مہینے دے وچوں راتاں دی شان زیادہ، راتاں دے وچوں اس رات دی شان زیادہ اس قرآن دی وجہ تو۔ لیلۃ القدر خیر من الف شہر، اللہ پاک نے اس رات نو 1000 مہینے تو بہتر بنا دیتا ہے اس قرآن دی وجہ تو۔ حضرات پھر قرآن پڑھنے والے اللہ پاک نے دنیا دے اندر اگر شان و شوکت ادا کی تھی، لیکن قیامت دا دن آ جائے گا، ایک قیامت دے دن قرآن سفارشی بن کے آ جائے گا۔ آپ نے فرمایا رمضان دے روزے بھی اور قرآن دوویں سفارشی بن کے آن گے، اور روزے کہیں گے اے ربی منعتہ الطعام والشہوۃ فشفعنی فیہ، اے اللہ تیرے اس بندے نو میں کھان تو پین تو روک دیتا، اے اللہ میں روزے دی سفارش اپنے اس بندے دے حق دے اندر قبول فرما۔ آپ نے فرمایا پھر دوسرے پاسے قرآن بولے گا، قیامت دے دن قرآن بولے گا اے ربی منعتہ النوم باللیل، کہو سبحان اللہ۔
منعتہ النوم باللیل، اے اللہ تیرے اس بندے نو میں ساری رات قرآن دی وجہ تو پڑھن دی وجہ تو انو سون تو روکی رکھے ہے، اے اللہ میں قرآن دی سفارش اپنے حافظ دے حق دے اندر یا میریاں قراتاں کرنے والے دے حق دے اندر قبول فرما۔ تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے قال فیشفعان، قال فیشفعان، آپ نے فرمایا ہے قیامت دے دن اللہ روزے دی تے قرآن دیاں سفارشاں نو قبول کر کے روزے دار نو تے قرآن دے کاری نو اللہ پاک انہاں دیاں سفارشاں قبول کر کے اپنی جنتاں دا مہمان بنا لوے گا۔ اے وے قرآن تے رمضان دی شان، آئیے قیامت دے دن پھر حافظ قرآن جڑا ہے اے دے والدین نو اللہ سونے دے تاج پہنائے گا، اے سونے دے تاج اللہ پہنائے گا، اور اس سونے دے تاج دی روشنی جڑی ہے اللہ پاک نے سورج تو بڑھ کے رکھی ہے، سورج تو زیادہ اے سونے دے تاج دی روشنی ہوئے گی۔ اج جناب دنیا دے ہوتے سورج طلوع ہوندا ہے، اسی روزانہ سورج طلوع ہوندا دیکھ دیا، سورج جدو جوانیاں تے آ جاندہ ہے پھر سورج اپنے آپ نو ویکھن دی بھی ہمت نہیں دیندا، کوئی انسان ہمت نہیں رکھدا کہ سورج والا کھول کے دیکھ سکے، اتنیاں تیز اس دنیا دے چمکن والے سورج دیاں روشنیاں ہویاں کر دیاں نے، لیکن پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ قیامت دے دن اس حافظ قرآن دے والدین نو جو اللہ سونے دے تاج پہنان گے سورج دی روشنی تو بڑھ کے انہاں تاجاں دی روشنی ہوئے گی۔ ایتھے ہی بس نہیں جناب، اے حافظ قرآن جڑا ہے اے جنت دے اندر داخل ہو رہے ہیں، جنت دے اندر داخل ہو رہے ہیں، جنت دا دروازہ داخل ہو کے اگے گیا ہے، یقال لصاحب القرآن، پاک پیغمبر علیہ السلام دا سچا فرمان ہے، یقال لصاحب القرآن، حافظ قرآن نو تے قاری قرآن نو پھر کیا جائے گا اقرا ورتقی، اقرأ ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأها، اے حافظ قرآن قرآن دیاں تلاوتاں کردہ جا تے جنت دے بالا خانیاں نو چڑھدا جا، پڑھدا ہی جا تے چڑھدا ہی جا، جتھے تیری قرآن دی آخری آیت ہوئے گی میں رب نے تیرا جنت دے اندر اس مقام تے محل بنا دیتا ہے۔ اے وے حافظ قرآن دی شان، آئیے جناب میں تے جنت دا تذکرہ پہلے ہی کر چکے ہیں، اج دے قیامت دے دن دے تذکرے اجے مزید باقی نے۔ آپ نے فرمایا ہے الماہر بالقرآنی، او قیامت دا دن ہوئے گا ہر انسان نفسہ نفسی دے عالم دے اندر ہوئے گا، پریشانیاں دے اندر مبتلا ہوئے گا، ہر انسان پریشان ہوئے گا، ہر ایک نو اپنے نفس دی پئی ہوئے گی، لیکن اللہ ذوالجلال والی کرام دا غیظ و غضب بہت زیادہ ہوئے گا۔ اللہ اس وقت سوال کر دے ہونگے این الجبارون، این المتکبرون، اور کتھے نے دنیا دے بڑے بڑے جابر، اور کتھے نے بڑے بڑے تکبر کرنے والے، اور قیامت دیاں ہولناکیاں اتنیاں سخت ہونگیاں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ قیامت دیاں ہولناکیاں ایسیاں ہونگیاں۔ اے عائشہ اپنی محبوبہ بیوی نو آپ نے فرمایا ہے اے عائشہ کچھ مقامات ایسے ہونگے، انہاں مقامات عائشہ میں تینوں بھی بھول جاواں گا، اند الصراط، اند المیزان، اند الحساب، حساب دے موقع تے جدو حساب ملنا ہے سجے ہاتھ دے اندر ملنا ہے یا کہ کھبے ہاتھ دے اندر ملنا ہے، جدو حساب کتاب ملنا ہے نہ عائشہ اتنا ہیبت ناک موقع ہوئے گا۔
کہ میں تینوں بھی بھول جاواں گا۔ اے عائشہ جدوں میزان دے اندر اعمال تولے جان گے، کدا پلڑا پاری ہو گیا ہے، کسے دا پلڑا ہلکا ہو جائے گا، نیکیاں دے پلڑے جدے وزنی ہون گے کامیاب ہو جان گے، جدے ہلکے ہون گے وہ ناکام ہو جان گے۔ لیکن اے عائشہ جدوں اے وقت ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا کہ کدھر میرے نیکیاں دے اعمال والا پلڑا ہلکا نہ ہو جائے، اس وقت بھی عائشہ میں تینوں بھول جاواں گا۔ اور تیسرا موقع ہے کہ جدوں سارے نے پل صراط تو گزرنے، پل صراط تو گزرنا آسان عمل نہیں، بڑا خطرناک عمل ہے۔ کچھ مومن جناب برق رفتاری دے نال گزر جان گے، کچھ جناب تیز آندھی دی طرح گزر جان گے، لیکن اس تو بعد تیز سواری دی طرح گزر جان گے۔ جناب حضرات اس تو بعد والے اس تو ہلکی رفتار دے اندر، اس تو بعد والے اس تو بھی ہلکی رفتار دے اندر، بالآخر جناب ہلکیاں رفتاراں والے انو جہنم دے پل صراط دے سجے کھبے ناخن ہون گے کہ وہ بدعمالیاں دی وجہ تو اس جہنم دے اندر وہ ناخن پکڑ کے جہنم دے اندر گرا لین گے۔ ایسیاں ہولناکیاں قیامت دیاں ہون گیاں، لیکن ایسیاں ہولناکیاں دے موقع دے ہوتے اللہ پاک دے مقرب کچھ فرشتے اللہ دے عرش دے قریب کھڑے ہون گے، اللہ دے عرش دے قریب مقرب فرشتیاں دے نال اللہ دے مقرب انبیاء بھی کھڑے ہون گے۔ لیکن حافظ قرآن دی شان تے عظمت اتنی زیادہ ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، کہو سبحان اللہ۔ الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، او ماہر قرآن جڑا ہے قرآن نو بڑی مہارت دے نال پڑھنے والا جو ہے او قیامت دے دن اللہ دے برگزیدہ تے مقرب فرشتیاں دے نال ہوئے گا۔ سفرہ دے مراد جڑا ہے مقرب فرشتے بھی نے، سفرہ دا مراد اللہ دے مقرب انبیاء بھی نے۔ اے ماہر قرآن حافظ قرآن قیامت دے دن ہولناکیاں دے دن اور اللہ دے مقرب انبیاء اور فرشتیاں دے نال اللہ انہاں نوں ساتھ عطا کر دوے گا۔ یہ ہے حافظ قرآن دی شان۔ حضرات ایک قرآن دی شان، قرآن دی عظمت خود اتنی زیادہ ہے، پھر قرآن نو پڑھن والے دی عظمت کیوں نہ زیادہ ہوئے۔ اللہ پاک نے قرآن مجید دی اے جو قرآن نازل کیتا ہے، ایک قرآن عربی زبان دے اندر نے، اور اس قرآن نو آسمانہ تو لے کے آن والی ہستی جبریل دی ہے، اور اس قرآن نو ہستی جس دے اتے نازل کیتا گیا ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے۔ اور حضرات اہل دل نے بابا جی سمسام رحمہ اللہ نے اس قرآن دی شان دے اندر کیا ہی کمال دے جملے بولے نے، اور کہن والے انہوں نے کمال ہی جملے کہہ دیتے نے، اور کہن لگے کہ اے قرآن اے عربی دے اندر ہے، اور اے لے گے آن والا اے چٹھی آسمانی جس دا نام قرآن، کہو سبحان اللہ۔ اے چٹھی آسمانی جس دا نام قرآن، بھیجن والا اس دا رب رحمان، جدے اتے آئی او سوہنا نبی سلطان، ہاتھ جبریل مولا پاک کلائیا، اے چٹھی اسمانوں سرور احمد نو آئیا، اے چٹھی اسمانوں سرور۔ اے قرآن اللہ دی طرف آن والا ہے، اے نو جڑا بندہ پڑھ دے، جڑا مہارت دے نال پڑھ دے، الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، او انسان جڑا ہے اللہ دے مقرب فرشتیاں تے انبیاء دے نال ہوئے گا۔ حضرات میں اگے بیان کرتا جاواں، اے قرآن نو جڑا بندہ مہارت دے نال نہیں پڑھ سکدا، لیکن قرآن دی محبت دل دے اندر ہے، قرآن دی الفت دل دے اندر ہے، قرآن دی چاہت دل دے اندر ہے، او بندہ کوشش کردا ہے، او بڑھاپا آ چکے ہے، زبان موٹی ہو چکی ہے، او موٹی زبان دی وجہ تو قرآن دے الفاظ نو صحیح ادا نہیں کر سکدا، لیکن قرآن دی دل محبت دل دے اندر جاگ
کارگزی ہو چکی ہے. پھر بندہ والذی یتتعتع بالقرآن لہو اجران، جڑا بندہ قرآن اڑ کے پڑھدا ہے اللہ انہوں ایک حرف دے بدلے 20 نیکیاں عطا کر دیندا ہے. کہو سبحان اللہ. قرآن نو جڑا مہارت دے نال پڑھدا ہے اللہ انہوں 10 نیکیاں عطا کردا ہے، اور جڑا اڑ کے پڑھدا ہے اللہ انہوں 20 نیکیاں عطا کردا ہے. ایک حرف پڑھن دیاں 10 نیکیاں اللہ او دی محنت کر کے پڑھن دی وجہ تو او دی محنت نو ضائع نہ کر کے انہوں 10 نیکیاں عطا کر دیندا ہے. تے بابا جی سمسام کی فرماندے نے ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں. کہو سبحان اللہ. او کھل کھلا جاؤ، تسی تے بڑے مرجائے بیٹھے ہو، قرآن دی گل ہو رہی ہے. او کھل کھلا کے سبحان اللہ کو ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور جو سیاہیاں نے دل دیاں، تے جنت دیاں حوراں نالے ویکھ کے نکھل دیاں. مولا نے قسمت تیری چنگی بنائیاں، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیاں، اے چٹھی آسمانوں سرور. اے قرآن دی شان تے عظمت اتنی زیادہ ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا. بس آخری گل کر کے میں انشاءاللہ پھر قاری صاحب دی تلاوت، پھر حافظ حبیب الرحمان عابد صاحب انشاءاللہ میرے ہم نام حافظ محترم حافظ حبیب الرحمان عابد صاحب انشاءاللہ وہ اپنے مخصوص انداز دے نال نصیحت فرمان گے. انشاءاللہ اس تو بعد دعا ہوئے گی، تو دعا تو بعد انشاءاللہ کھانا ہوئے گا. حضرات آئیے میں آخری گل نہ کر کے اپنی اجازت چاہنا کہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ 2 روشن چیزاں پڑھ دے، 2 زہراوین جنہ دی تلاوت کر دے، شیطان اس کرو نس جاندہ ہے. کہو سبحان اللہ. اور 2 زہراوین روشن آیات کیڑیاں ہیں؟ آپ نے فرمایا سورۃ البقرہ دا آخری رکوع، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمومنون تو آخر تک، اور اسی طرح سورہ آل عمران اس دی آخری آیات جڑا بندہ پڑھ دے آخری رکوع پڑھ دے اللہ پاک اس دے گھر دے وچوں شیطان نو رسوا کر کے او دے گھروں خارج کر دیتا ہے. اور ایسے ہی طرح آپ نے فرمایا جڑا بندہ سورت اخلاص 1 دفعہ پڑھ دے اللہ پاک اس انسان نو 10 سپاریاں دا اجر عطا کر دے. 3 دفعہ پڑھ دے اللہ نو پورے قرآن دا اجر عطا کر دیندہ ہے. جڑا بندہ سورت زلزال پڑھ دے اذا زلزلت الارض زلزالہا اللہ پاک اس انسان نو نصف قرآن دا اجر عطا کر دیندہ ہے. قرآن اور آئیے اسی ہی طرح جڑا بندہ قل یا ایھا الکافرون پڑھ دے اللہ پاک 1/4 قرآن دا اجر اس نو عطا کر دیندہ ہے. حضرات قرآن پڑھ کے دیکھو تو صحیح، اللہ دنیا دے اندر بھی عزتاں عطا کر دے، آخرت دے اندر بھی عزتاں عطا کر دے. اسی ہی طرح جڑا بندہ قرآن پڑھ دے یا پڑھاندہ ہے اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڈے وچوں بہترین او بندہ ہے جڑا قرآن پڑھ دے یا پڑھان دے. حافظ حبیب الرحمان عابد صاحب تشریف لا چکے نے، میں انہا الفاظ تے اکتفا کرنا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.